مساوي بالحسين صلوات سب تو پہلے دعا ہے کریم اللہ تمام احباب دا ذکر پاک شکرایا قبول و منظور فرماوے جتنے قدم چل کے دور نزدیک تم ذکر پاک کی تشریف لائے دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تو میرے تھوڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماؤ تسی وسو امام حسین تو انہوں کسی دا محتاج نہ کرے اے نگری سید نگر دے امام بارگاہ تا آمد امام زمانہ قائم و دائم رہے تھوڑے دن رہ گئے تسی میرے واسطے دعا کرو میں تھوڑے واسطے کراں جڑے میرے تو پہلے بھی اس وقت رڈیاں تے پڑھ رہے ہیں مالک انہوں دیاں بھی اس کا محفوظ رکھے محفوظ رکھے مالک عزاداراں دی خیر کرے سرزمین عرب تے ڈھیر سارے قبائل میں ڈھیر ساریاں قوماں نے ایک بہت وسیع خطہ ہے جس کا نام عرب ہے مختلف قوماں نے مختلف قبیلے نے پھر ہر قبیلہ کسی نہ کسی گالی سے مشہور ہے کوئی صحاوت سے مشہور ہے کوئی حسن سے مشہور ہے سید نگر علیہ السخی اتنے نے کسی روٹی دی سوال کیتی ہے انہاں جناب 70 اٹھاں دی قطار بخش کی انہاں 70 اٹھاں دی قطار ہی دے سکی یعنی اتنے بھی سکی ہیں دسترخوان وسیع ہیں اور آج بھی دسترخوان یاد رکھنا کسی ڈیرے تکرو جائیے تو بندہ کہنا یار ایک خدمت بڑی کرتا ہوتے ہیں پیو دادیوں ازل تو ریتے دسترخوان اونا دے قبیلیاں دے وچ آج بھی مشہور نے اودن بھی مشہور آن تے گل میں کھول دینا اونا دے ہی اودن ہی پھر سن لو اونا دے ہی اودن بھی مشہور آن تے آج بھی اونا دے ہی مشہور نے جنہ دا 70 میل چھ دسترخوان لگ رہے ہیں امام حسین بادشاہ دے روزے دے نیلا ہے جی بسم اللہ جنہ دے آج نے سفر ہونا دے تو پیو دا پیو ریت آمدی ہے نا پہنچ وقتی گالے ملا کیا جس کے گھر میں ٹوٹا ہوا کہ اللہ تھا پتہ نہیں کی ہے ویڑا اپنے کھاتے محمد دے پائی کہیں حسن اچ مشہور کہیں سخاوت اچ مشہور کہیں دسترخوان اچ مشہور سید نگر آلے ہو کہیں شجاعت اچ مشہور بہادر ایسے جنگ جو ایسے کہ میدان ہونا تناز کر دے کہیں نہ کمائے جو بھی مشہور آن جڑے شان کر کے نانگے تو میں کیا سناؤ اماں جی میں گھاری ہوں انہیں آگیا مرن پیو دے تیرے دے بچے میں تیری ماں نہیں میں تیری بیوی ہوں ٹھیک ہے یعنی ہر کام میں کوئی نہ کوئی مشہور ہے اسی طریقے نال سید نگر آلے ہوئے سرزمین عرب تے قبیلہ جس قبیلے نائیں قبیلہ بنو کندہ کاف کشش اللہ ایک طریق دا ورک جناب دے حوالے کرنے لیکن وہ دا ایک حصہ واللہ میری امام دی جاری ہے وہ پھر بہت زیادہ ٹائم ہو گیا لیکن صرف ایک حصہ اپنے موضوع دے قریب آنے واسطے ایک تحفہ ہوئے گا آج دی مجلس دا نام دے وچ ایک جڑا کہہ لو کہ خطیب نے بھی کوئی گلاں پسند ہو انہاں چ ایک ٹکڑا جناب دے حوالے کرنا خاندان بنو مہربانی جڑے بولے جنہاں نہیں پتہ میں پھر بول دینا بنو کندہ کاف کشش ایک قبیلہ بھی عربی جی ایک مہارت رکھ دے تیر اندازی نشانہ بابا جی این ہدف تے لگے قضا ہوندے ہی نہیں
تولاں گا دیکھاں گا سید نظر کیا بریک لوگ تسی سننا لے خوشامد نہیں میرے مالکان دا ممبر ہے اے جویں جملے دا انداز ہوئے گا ناؤں جدی داد آوے اے ایدو چھال کھان دی اتھے جائے جو درو این جاوے تاں میری تھکاوٹ دور ہونی ہے خاندان بنو کندہ مشہور نے تیر اندازی اس سے قبیلے دا ایک سردار ہے جدا نا امراؤل کیس ہے پچھے رہ گیا بھائی اس سے قبیلے دا ایک سردار ہے جس دا نام امراؤل ہوئے ہوتے آواز میں بھی جانگی انہوں نے رابطہ تھا ایس بھی کر بار اعلان کر کے ہونا آئیے چلو آگے من کی تھی میں تو گجرات آیا تو میں بند لینا میرے کو نہیں تیرا بھائی ہے اللہ مولا دنیا اسلام محفوظ رکھے صلوات سارے صاحبان بلند آواز نہ آگی آواز میں کہ اسے قبیلے دا سردار ہے جدا نام امراؤل کیس بشریت دیا جڑیاں اچھیاں خصوصیات ہونیاں چاہیے اور ساریاں ہی نہ چاہیں یعنی مہمان نواز آن جنگجو آن ساریاں اچھیاں عادات انسانہ دیا جائے یہ عادات جڑیاں ہوندیاں نے انسانہ واسطے ہوندیاں نے امامہ واسطے نہیں ہوندیاں سمجھ آ رہی ہے نا میری جناب نو ذرا میرا انداز ہے میں پولا بولنا ویسے ذاکر آج کل ڈھیر سارا زور لا لیندے نے تو میں کہا چلو تہاڈی بھی صحیح کڈاں تو میں اپنی بھی صحیح کڈاں تے سونا سونا ذکر ہو جائے اور روز بابے رضا جوہری آتے نے جملے دا نام ذاکری ہے پھر میں تو تولنے میرے تے ذہن نو بریف کیتا گیا نہ بشک بھائی تیل نہیں تے تیلوں بھی میں کو نہیں لگدا کیوں لالا لالا دا نام مجلس نہیں افہام و تفہیم دا نام مجلس ہے کس سے ذہن تک میں پہنچ گیا میرے آمن دا مقصد پورا ہو جائے گا اور یہ وہ قبیلہ جڑا اپنی تحقیق کے اسلام قبول کر لیتے یعنی ایک دم نہیں کوئی موجودہ بھی نہیں تحقیق کی تھے یہ لمبا قصہ وقت گزرن دے نال نال اسلام قبول کیتا لمبا قصہ اور امراؤل کیس وہ ہستی ہیں جنہوں سلیمان محمدی جی نسبت ہے یہ بھی ایک ہستی ہے جنہوں سرکار رسالت ماں باقیہ تو ساڑھے وچوں ہے یہ تاریخ دعا ہے ایک لمبا قصہ ہے پر میں او دے جاؤں گا تو لمبا وقت ہو جائے گا وقت گزرن دے نال نال سید نگر آلے ہو 38 39 یا 40 مختلف روایات 40 ہجری قبیلہ بنو کندہ امراؤل کیس دی حویلی ہے بی بی ہندہ یا ہند خاتون دی جھولی چ ایک حیالی بچی آئی ہے جدا نام ام رباب ہے ہوئے ہوئے پتہ نہیں کون بولیا تے کون نہیں بولیا میرے نال اس جملے اللہ اکبر آواز آ رہی ہے نا تو جی آ رہی ہے تو تو بول دیا بھی رہنے نا میرا اس لیے نہیں نہ دینا کہ آواز نہیں آ رہی ایتھے بھی کدیاں جی شبینیاں کوئی نہیں جو بھی کدیاں ساریاں واسطے حسین کے دا ذکر ایکو جی ہے صرف انہاں دی ڈیوٹی نہیں مفت نہیں سننا نہیں تے گرمی لگ جاندی جائے صلوات پڑھو سارے صاحبان بلند آواز اللہ مولا تواڈیاں زندگیاں محفوظ رکھے اللہ مولا تواڈیاں عزتاں محفوظ رکھے تواڈے نال ہی باہر آنے یاد اینج لگدا ہے حسینی رشتہ ہے ہی بڑا کمال ہے لگدا ہے جس بندہ اپنے ویڑے وچ کھلوتے اکلوتی دی من لگدا ہے کہ کوئی گفتگو تانوں پریشان کر رہی ہے جڑے دن نے میں سال بعد پھر آمدے نے تے ایدے پھر میرا دل ہے کہ جس ہستی نال آج منصوب ہے دن ایدہ بھی تو تھوڑا جا تاریخ دا ورک میں جناب کرنا اکلوتی دی والدین جناب رباب امراؤل قائس روایت کریں دے یہ جدن ساڑھے حویلی چاہیے جیوں جو اس ٹرمہ شروع کیتا ہے قدم جدے جدے چاہ کے ٹرتی جاندی ہے ساڑھے بیڑے چ رحمتاں تے برکتاں نازل ہو دیا رحمتاں تے برکتاں
नाज़िल होंदियां जांदियां। अल्लाह अकबर, मेहरबानी होए कोई वखरा जिही माहौल बन गया मजलिस का। बहुत कीमती गुफ्तगू है जी। अल्लाह अकबर। वक्त गुजरन के नाल नाल लो जी, हुण फजाइल दो चार मोती लो, थोड़ा जिहा कंट्रोल करना जी। ठीक है, बड़ा सोहना माहौल है। वक्त गुजरन के नाल नाल सैयद नगर आलियो जनाब 1.5 करोड़ मजाल समझाने वास्ते पढ़ी रहे। जनाब रबाब शादी की एज कदम रखिया, लो भाई जागना। बड़े बड़े सरदारों के रिश्ते आने शुरू हो गए। अज भी कानून है, तरीका है। चलो मैं गल कर जावा। इमरान कैद सरकार को अक्सर बंदे आख्या कि इमरान कैद सरदारां दियां धीआं सरदारां दे वेड़े जांदियां सोहणियां लगदियां। हक मार तेरी मर्जी दा, शरायत तेरी मर्जी दे, धी दा रिश्ता दे। अज भी गल है कि किसी के घरों किसी ने रिश्ता लेना होवे ना ते बंदा वाए नाल गल करदा है। यार कुछ बोलते कोई हो पे बेशक तो कर दो कि डायरेक्ट पूछ ली है, यानी वाए नाल। ते जे वाए नाल नहीं करनी तो फिर बंदा बड़ा करीबी होवे तो फिर लड़की के बाप नाल या दादे नाल गल करेगा, चाचे नाल गल कर लेगा। अगली गल की होंदी है, फिर वालद आके अपनी जोजा नाल गल करता है, लड़की की मां नाल। मां अगू लड़की नाल गल करती है। और शरीयत का मसला भी है, फतवाना मेरे ते दावियो पूछना दी तो इजाजत लैनी शरीयत का मसला जी। अगू तुहाडी अपनी मर्जी है, मेरा काम है पहुंचाना, शरीयत का मसला है। हाकमार तेरी मर्जी का, शरायत तेरी मर्जी दे। इमराउल कैस दी का रिश्ता दे, जनाबे इमराउल कैस आके जनाबे हिंद या हिंदा ना गल करनी। अगू जनाबे रुबाब दी वालदा जनाबे रुबाब नाल गल करनी। ते लो तोहफा जे ते मैं वेखांगा कौन किथे बैठे है। ते पता जे हर रिश्ते दे मुतल्लक जनाबे रुबाब की आते हैं, अम्मा इन्हां अरब दे सरदारां नूं आख अपने रिश्ते घर रखो, तुहाडा हस्ब व नसब ही कमजोर हो। समझ आ रही है भाई? इंज नहीं हाथ चाहना भाई, नाल शामिल होना। अच्छा हैदरी हस्बो नसब ही कमजोर है। बड़ा सोना चल रहा, बस माइक की आवाज खोल दे, पीछे थोड़ा जहा करे। हस्बो नसब ही कमजोर है, बाकी सेटिंग ठीक है। ज्यादा वक्त मुसल्ला इबादत से गुजर गया, गल्लां बाहर होने लग पई बड़े बड़े सरदारां दे घरां च। इमरान कैस दी भी धी दी जिहड़ी इमरान कैस दी धी है, इन्हें नहीं किसी दी नूंह बढ़ना, इन्हें नहीं किसी घर जाना। वालदैन अज भी परेशान होंदे थे जी, दुआ मंगो दिन चंगे जे। ऐ मैं सैयद इमाम हुसैन दा ज़ाकर हां, मेरा मालक जिन्होंने दित्तियां नहीं उन्होंने मुकद्दर वक्त चले। अज भी शरीफ बेड़ा धी दी आमद से परेशान नहीं, धी दे मुकद्दरां से परेशान। अज की मजलिस मेरी मावां बहना अगर किसी में कोई है तो झोली फैलाना, कोई इत्थों भी है किसी की धी, तो मालक सारिया की धियां दे सबब चंगे बना। मैं सदकी अज भी वालदैन परेशान यार, बड़ा सोहना कर चल रहा। उस टाइम जनाबे इमराउल कैस भी परेशान हो, जनाबे रुबाब की वालदा भी, बेटा क्या बनेगा, ज्यादा वक्त मुसल्ले ते गुजार रही है। कदी कोई बंदा उठ के इतने जुमला आखे ते कि बह के मैं सुना तो मैं दसा इस जुमले की कीमत किंज दे दी है। सुन मेरी तो पुत सुना रहे हो, कभी मेरी मर्जी नाल जुमला समझो ना। जेड़े वेले जनाबे रुबाब की वालदा जनाबे रुबाब नाल गल की, यार सलवात पढ़ो सारे साहिबान बुलंद नहीं पढ़ना होगा ना, तो फटन कर दरूद पढ़ो जी। बादशाह बंदे
بھی صلوات بواز بلال کرو. تم ہی سدیاں ہو کہ قومی تسانو ہی آسرا رہنا ہے. چلو جی والدین پریشان جاگنا بھائی ساری محنت تے پانی گر گیا تے میں پھر ہوں تواڈے ذہن بنان لگا. والدین پریشان زیادہ وقت مصلی عبادت تے گزر رہے ہیں. جناب رباب دی والدہ فرمایا بیٹا کیا بنے گا جیڑا رشتہ ہوندا ہے آنی حسب و نسب ہی کمزور ہے. جاگنا بھائی ہن پہلے منزل تے پھر ہونا تے میں جملہ کھاں ایک کوئی گل کیتی جناب رباب اما پریشان نہ ہو بابے نو بھی آپ کو پریشان نہ ہو آن قریب امین آسن او لے کے جا سن. آن قریب امین آسن او لے کے جا سن. کون امین کون لے کے جا سکتا. اماں گھبراؤ نہیں میرا دل آتا ہے اماں میں انہاں لوگاں جوگی نہیں انہاں دی حسب و نسب بڑے کمزور نہیں میرے تو. بی بی آدھی عبادت پھر ہر وقت عبادت وچ اس سے دورانی وچ بی بی آدھی ایک رات میری مصلی عبادت دی اکھ لگی. بی بی آدھی ہے جڑے ویلے میری اکھ لگی ہے میں ڈٹھا کہ خواب وچ ایک سر سبز باغ ہے جسوں امبر کسکوری دیاں خوشبواں. بی بی آدھی ہے میں باغ وچ چہل قدمی کر رہی ہوں یکدم آواز آئی ہے حسبی اللہ ماشاءاللہ. میں کیا یہ میرے تو پہلے بھی کوئی ہے اس باغ وچ. ویسے بھی اے آوازاں تے نکرانیاں دے دیاں نے اپنی ملکہ واسطے. جاگنا بھائی بی بی آدھی ہے میں سوچ ہی رہی ہوں چار بیویاں میرے سامنے آئی ہیں. بی بی سلام میرا بھی سلام. پتہ نہیں کون بولے گا کون چپ رہے گا کون سونگ دی آواز تو پریشان ہے تے کون میرے ال متوجہ ہے. سلام میرا بھی سلام. جناب رباب کیا تسی کون ہو؟ انہاں کیا گھبرا نہیں تینوں لین آ گئی ہاں. میں صدقے ہوں تینوں لین آ گئی ہاں. مینوں لین آئے ہو؟ فرمایا ہاں. اپنا تعارف تے کراؤ. پہلی بی بی بولی رباب میرا نام ہوے میں آدم دا حرم ہاں بشریت دی ماں ہاں. دوجی بی بی والے تسی کون ہو؟ میں آسیہ بنت مزاحم ہاں. تیسری بی بی والے نے تسی کون ہو؟ انہاں میں کیا میں موسیٰ نبی دی بہن کلثوم ہاں. چوتھی ڈگری چوتھی جڑی تعارف خاتون ہے او تے مجلسی فضائل دی میرے حصے دی ہو جانی ہے. جی تسی کون ہو؟ چوتھی بی بی بول گیا دیئے میرا نام مریم ہے میں عیسیٰ نبی دی ماں ہاں. بطول دی ڈگری میرے کول ہے لیکن اس وقت تیری کنیزی جہاز آ رہا. تھوڑی جی ادیب جی گفتگو ہے کوئی جوشیلی نہیں لیکن تھوڑا جا تعاون تسی کرو گے. میں صدقے ہوں یہ تحفہ میں دے کے جا رہی ہوں تو ہمیں. آسیہ مریم حوا کلثوم کتے لے کے جانا ہے؟ او باغ دیاد بشکار ساڑی موزمہ تخت جلوہ فگن ہے. میں نے نہیں پتا کون بولے گا تے کون نہیں بولے گا. جناب رباب آدھے نہیں میں کیا جدیاں کنیزہ آسیہ مریم حوا تے کلثوم نے او آپ کس فضیلت دی مالک ہوئے ہیں. جدیاں کنیزہ آسیہ مریم حوا نے وہ آپ کس فضیلت دی مالک ہوئے. بی بی آدھی ہے میں انہیں دے اکھر تو بغیر ہی باجی پہنی ہے. آدھی ہے میں تخت سامنے ایک نور دی لائٹ نہیں ہے. شاید میرے سمجھانے اس کوئی فرق ہے. نور دی لائٹ. بی بی آدھی میں دیکھ ہی نہیں سکتی. میں نظرہ تھلے کر کے بھاج کے اس معظمہ دے قدمہ تے جھڑن لگی ہیں.
رات 7 سے 6 دن ڈیوٹی میں کیتی ہے، بڑا سونی داد دیتی ہے، واللہ میرے امام دی کچاری تھکاوٹ دور ہوندی ہے، ایس جملے دی مینوں وکری جداد چاہیے تواڈے کول۔ آدھی ہے میں قدماں تے جڑن لگی ہاں، کوئی بڑی کریم آئی، فوراً مینوں ہتھاں تو ناپ کے ہاں نہ لا گیا تے نے رباب مبارک ہووی، میں محمد دی دید آراواں تے تینوں اپنے حسین واسطے لین آ گئی ہے۔ بہت مہربانی۔ میں تینوں اپنے حسین واسطے دی کجا میں کجا محمد دی میں اس قابل ہاں؟ فرمایا تو اس قابل ہیں تھے میں آئی ہیں بیوی خواب ہے۔ فرمایا جی میں تینوں خواب میں دسی آئی جی اپنی وڈی دی زینب نو ہی دس دیتا ہے۔ آن قریب میرے حسین دی برات تیرے ویڈی ہو گئی، انصاف کیتا ہے میں سید نگر آلیا تیرے نال، میں اتنی آرام نہ پڑھیا پتہ نہیں کتنے لفظ چھوڑ کے میں کڑی نال کڑی ملا کے تیرے سامنے، اس دی وجہ کی کہ میں کہ چلو کہ میں اپنے مقصد اللہ ہوں۔ اللہ اکبر، رشتہ طے ہو گیا۔ جڑے ویلے رشتہ طے ہویا ہے پھر وقت گزرن دی نال نال پھر پرابلم کا بھی ہوتا ہے۔ بڑی قیمتی مجلس ہے یار، ہر دفعہ اگے بھی 2 دفعہ پڑھیا انجے ساؤنڈ دی پرابلم بڑھتی ہے، بدے میرے ہاتھ نے اے دنوں تے پھر بہت زیادہ احتیاط کرنی چاہیے نا، یہ تے مائساں دل مائساں ہوندیاں، کتنا کام کاج چھوڑ کے وقت کٹ کے تسی آؤندے ہو۔ رشتہ طے ہو گیا، وقت گزرن دے نال نال ہے ہن ٹھیک ہو گئی، کسی ٹائم ٹھیک ہو جاندی کسی ٹائم خراب ہو جاندی۔ ایک دن امراء القیس دی زوجہ سرکار امراء القیس کو آدھے نہیں ہن سیدہ نو خط لکھو نا، اپنی امانت آ کے لے جاؤ۔ خط لکھیا گیا، دن مقرر ہو گئے، ایک رات امراء القیس اپنی نوکرانیاں نو آدھے جاؤ میری دھی رباب نو لے کے آؤ۔ نوکرانیاں آئیاں بی بی تانوں تہاڈا بابا بلا رہی ہے، سید نگر ادب سنن دا آدھی ہے، آدھی ہے ٹر جاؤ، میں کدی پیو سامنے گئی ہاں۔ اصل مقصد ہے جڑا ہن تسی ادا کرن لگے، میں صدقے ہوں میں کدی پیو سامنے گئی ہاں؟ دسیا گیا، فرمایا جاؤ اس کو آکھو اج بابے دا حکم، بابے دا حکم مان کے میری سین سامنے آئی ہے، مولا حکم، بابا حکم۔ فرمایا میرا دل ہے آج میں تینوں تیرا داج نہ دکھاواں۔ واہ شاید نگر آ لیا آ کے اینا لاڑ ہٹائے، دروازے کھولے، گھوڑے اٹھ شتر، بابا اے چیزاں مینوں کیوں دکھا رہی ہو؟ فرمایا جنہاں دی تو نوں بڑھن لگی انہوں نے انہاں شیواں دی لوڑ ہے۔ ادھی راتی میری دھی جڑی گلوں میں تم بلایا ہے نا، وہ میرے نال ٹور کے آ میں تینوں اپنا خاندانی کام بھی کھاواں۔ آ کے ایک تیر کمان باہر کٹے، فرمایا بیٹا اے کمان ہے، اے دے 2 سرے میں لائی دینے، اے تیر ہے، تیر کمان اچ پا کے زانوں زمین تے لا کے نشانہ لائیے، نشانہ این ہدف تے لگدا ہے۔ میری سینہ دی بابا یہ گلاں تے پتراں نوں دسی دیاں نے، اس ویلے امراء القیس آدھے نے جنہاں دی تو نوں بڑھن لگی نا انہاں دا عرب دشمن ہے۔ دیاں تیرے ترازی آن میں صدقے ہوں متے کسے موڑ تے تینوں چلانا پہ جائے، اس ویلے آدھی ہے بابا
پہلے تو دعا مانگ چلانی نہ پوے تے جے بابا چلانا پہ گیا عربی چ دو پیس ویسی جو علی دی نو لڑی ہے میں صدقے ہوں مقدی ہے میری تمہید اور واحد مستور خاندان بنو کندہ اچ میری سین رباب جدے داج اشتیر کمان رکھیا گیا ہے امراؤ کیس نے آکھیا تو نہ رکھیا تو یاد رکھنا سید نگر آنے ہو جب داج لدیدہ گیا نا تو عورتاں کو حرام مچ گیا ساریاں پوچھا کہ بڑھیا نا کیا واحد مستور ہے جدے داج اشتیر کمان جا رہے ہو آگے ڈولی حسین دے گھر لو ایس کو سونا جلدی نہیں ہو سکتا یہ سارا میں پڑھ گیا ہوں میرے نال مزاج میں آئے آ کے رنگ لگے کتنیاں اولاداں ہوئیاں بولے نہیں کسی میرے نال دو کیڑا شیعہ جس کو نہیں پتا ایک پتر ایک دی پھر قسمت آئی رباب دی کربلا دے شہیدہ بھی چھوٹا شہید رباب ہے تے شام دیاں قیدنا بھی چھوٹی دی جناب سکینہ رباب دی ہے میں صدقے ہوں این چلے ٹھیک ہے بس میں گزارا کرنا کال تو سیٹنگ کر لیں آج میں گزارا کروں گا تسی میرے والے پاسے ویکھنا بڑی بیا مجلس ہے اور جڑے بے اولاد ہو جھولیاں پھیلانا باب الہوائی کا تذکرہ میں صدقے ہوں لیکن جو میں پڑھنا چاہنا وہ جناب اصل 28 رجب دی لیگر ٹولے دا محرم دا تقریباً ہے کہ 10 رجب شہزادہ دنیا تے آئے 28 رجب ٹولے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ پتہ نہیں تسی کتنی کہائی کرنی ہے سید نگر علیہ اے واحد شہزادہ جدی ساری زندگی سفرائیں چ گزر گئی مرحبا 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 مزاج میں لانا میں ایک منظر تے لے کے جانا چاہنا میں صدقے ہوں 7ویں باری آکھیا سن میرے اللہ غریب ہو گیا کائنات دے ذرے ذرے نال مظلوم دی غروب وردہ ہوکا ٹکرایا خیام وچ ماتم دی صداواں بلان ٹبائی کربلا شبیر تے چھٹ گیا خیمے دے دار دے آکے آتے نے میریاں بہنا او میریاں ماں جائیاں میں حسین دی زندگی چ کیوں رونی آؤ اجے میں زندہ ہاں زینب نہ رو آدیاں نے آپ پہ نہیں رونیاں سانو تیرے اصغر روایا ہے کہ میں اجڑے ویلے ہون نہیں جی آکھیا میں غریب ہاں اپنے آپ نو پلگوڑے چ سٹ کے دے بابا میرے جیندیاں غریب نہ صدا بابا کی ہویا جو چھوٹا ہوں ہاں تو میں نہیں علی بابا میں کدی تکلیف نہ دیندا جی میں ٹرن دے قابل ہوں گا بابا میں نو میدان ہی چلے جا اے جملے نہیں جنہ تے پیسہ مقدیاں نے سید نگر علی ہزار چاہیں کہ لفظ سنن دا دیاں تے میں لفظ سنن لگا شبیر پتر نو چھایا ایسے جملے تے جس آئے کرنی ہے میں سمجھ جاؤں جب باب الہوائی دے دکھ سننے نے اصغر گرمی بڑی آتے بابا انہاں کتیاں دے تانیاں نالو تھوڑی ہے مرحبا اے میرا کی تیرا اے میاری تیرا میں صدقے ہوں میں صدقے بھائی بابا انہاں پترانو سیک مک جاندے نہیں جنہاں دے پیو غریب ہو جان کتھو دا قانون ہے بابا اکبر دے کارٹونچ کھلو کے پیانے میں غریب ہو گیا بابا لے جا شبیرہ کیا کی کریں گا آدھا پانی مانگاں گا کیویں منگے گا آدھا جی میں دادی زہرا حق مانگی آئے گا رباب جی آقا پتر نو مل لے اے نیو کربلا لیاں ماما مولا لے جو نہ واپس آیا تو مل لو ہم یہ سید آدھا اسے زندہ واپس کوئی نو آمڑا پتہ نہیں تیری آئے کیوں نہیں نکلی آدھی مولا اگر جے ملن دی اجازت ہے تو خیمہ خالی کر دیو خیمہ خالی کر دیا این ہاتھ بان گیا دیا کنیز ہو کے ملتے آپ بھی ٹر جاؤ یار میں قدردانہ اس پہ پڑھنا اپنیاں بہناں بھی لے جاؤ سید نگر علیہ تنہا رہ کے ماں تے پتر ہون اس جملے دا تعلق بابا جی ویکھن نالے جڑا ویکھے گا نا دی ہائی نکل جائے گی مہربانی کرنا بھائی ویکھ کے جملہ سننا
اے سید نگر والیو اینج نہ میری سین پتر نو چاہے اصغر میں سید ذاتی نہیں، تیری وجہ تو کسی سید دی ماں بنی نا، میرا پتر ماں دی لاج رکھی، میرا پتر جڑے ولی اکبر ٹرے ہے نا تے لیلا دی رہی ہے تلوار انج چاہی، قاسم بھی ٹرے ہے تے پر واقعہ جنگ سونی کری، تیرے چاچے نو تیرے پیو حسن دی کمی نہ ہوئے، جڑے ماتمی بیٹھے ہو میرا پتر میں نو کوئی سمجھ نہیں آمدی، میں تینو کی آکھا نہ تو بول سکنے مرحبا بھائی ہون ٹھیک ہے، میں صدقی ہوں نہ تو ٹر سکنے، اس ویلے ماں دی ہتھاں تے شہزادہ تڑپے ہے، آتے اماں گلہ نیمیاں نہ کار جو چانی ہے او آگا، میری سینہ دی توں جانا میدان بہان نہیں پانی دا منگنا پانی ہونا ظالمہ مارنا تیرے، کنیز ماں دی اکو منتی ہاتھ حرمل دا حلے تے حلے تیری گردن نہ حلے، حوصلے اللہ بندہ جدی ہون آئے نہیں نکلی، جدی اجے تک نہیں نکلی دیکھ کے میرے آلے پاسے، اس ویلے ماں دے ہتھاں تے بول گیا دے اماں جی اے گالے پھر وانگ حاجرہ دے سجے کھپے بھی نہ دوڑی، اوتھے کھلو کے ویندی رہی، حرمل دا تیر آیا کی میں کربلا کا منظر ہے بھائی، میں صدقے بھائی وکری روحانیت ہے بھائی، میں صدقے ہوں آئی بزرگاں دی محنت ہوئے تے ہوں میں صدقے ہوں چلو چھوڑا سونا سپائی بنایا نکا جا کمر پن نکیاں نکیاں تلواراں اجے بھی سانمان نے روندے کیوں میرا مسلمان بھائی جے حسن علی گالے حس لینے جے چپ کرنا لیے چپ کر جانے جے رونا لیے جے آئے کر کے رومی تے جے پٹن لیے تے پیٹ رومی گل میں کرن لگا سونا سپائی بنایا ہے تے حسین دے ہتھاں تے راکیا دیے لے او میرے پتر اللہ دے حوالے آئے او میں صدقے ہوں میں صدقے ہوں شبیر میدان چاہے لوگوں میں حسین ابن علی ہاں تو آگیاں نظریں جو مجرمہ تے میں ہی ہاں تے بچہ تے نہیں ایک قصہ ہے انہیں ایک گھٹ پانی دا دیو سید نگر جو پورے علاقے دی نمائندگی ہے حرام زادے آتے نے پینا آپ ہی بہانہ بچے دا کر دے سونی ہائے گی تیا بھائی کیا کہنے میں صدقے ہوں اے حق بن دے اور یاد رکھنا ہائے کاری کے رونا جناب رباب دی سنت جی پردے داراں تے پھر میری ماما بہنا رونے ہی رونے نا تسی بھی ہائے کار کے رونا تھکاوٹ دا کوئی تعلق نہیں مصائب نال بھاویں صبح دا شروع ہوئی ہے لیکن تیرے دیتا ہے سار چاہیں زندگی دا ایک یادگار جا کہ تھوڑا جا پرسہ ہو جائے آدھنے پینا آپ ہی بہانہ بچے دا کر دیں سیدہ دے صدیقہ ماں دا پترہ میں جھوٹ نہیں بول دا ایک لئی نہ جائے تسی جو آدھ دیو ساڑھے پلگوڑیاں لے بول دینے انہوں آکھ نہ آپ منگے پھر دیاں گے ورنہ نہیں دیکھا جڑے میرے نہ سفر کر آئے دس جملے دینا جڑا شیعہ بندہ بھی ہائے نکل جائے گی شبیر پتر دے منہ تو کپڑا ہٹایا نرم جے رخساراں تے بوسہ دے گیا دے میرا پتر او شے منگ جڑی خیمے چ منگیا مرحبا مرحبا سارے شامل ہو نا او شے منگ جڑی خیمے چ منگیا آلتش لوگو میں حسین دا پتر اسکرا میں 3 دن دا تساں ایک گھٹ پانی دیو چلو میں جو ملاب جا مجھے ملے پانی منگیا تے فوج اچھ حل چل مچی یزیدی فوج دے سپائیاں کیا او کتیو گھوڑے پہ پیندے اٹھ پہ پیندے او اس بچے کتنا کو پی لینے ہون تے اپنی زبانی بول پی ہے ایک پردیدار سمجھائیں گی نا 6 ماہ دے بچے دی پیاس کی میں مقدی ہے اور 2 بوٹے تار کر کے نہ تے قطرہ مہربانی جی قطرہ 2 قطرہ اس نے موج باندھی ہے تے کو دی پیاس مکار بنے مکار اور ملا جڑا ہے عمر صاحب اور ملا دے قریب آکے آدھے جنگلے ہوئے لکھے نا حال چل مچ گئی اسا کیا جلدی کار تیر چلے چھپا اس بچے نو مات
اس دوجی باری پانی منگیا ساری آپس کی جنگ شروع ہو گئی ہوں اگلی گل پڑھن دے وہ کہڑا بچہ جنہوں نہیں پتا یا کہڑا بزرگ ہے شاید نگر والے نے وہ تیر کمان چ پایا جڑا حوانا نو ماریا ہوا ہے زندگی دا کوئی پتہ نہیں اتریا دنوں دا مہمان ہی بطول دا پتر رات 7 ہو گئی یا سیداں دا پانی بند ہو چلے میرا مسلمان بھائی آج اس موسم انسانیت دے غم وچ رو لے میں سب کی ہوواں پہلی باری نشانہ لائے سو جھان پہ دوسری باری جھان پہ ہے اس آکے اتنا بڑا تیر انداز ہے نوز آگیا کتیا کی کران جیوں تیر چلان لگنا ہولے ہولے میرے کان تے آواز آم دیئے اپنا تیر بیک میرا سگیر بیک تیسری باری زانو زمین تے لایا جڑے میرے نال سفر کر آئے ہو خیمے کی رباب سین بھاج پئی ہے رو گیا دیا آج پتہ لگ گیا میرے پیوں میرے داج تیر کمان کیوں رکھایا جتنا جلدی ہو سکتا ہے پیکے داج اللہ صندوق کھولیا ہے بچو تیر کمان کڑیا ہے اور اللہ شریف انسانوں زمین تے لگ نشانہ ہی بنایا نا تے جناب فضا دی آواز آئی ہے زینب بھاجا برجائی جانگ تے جڑ گیا جتنا تیز ٹر سکتی ہے حسین زینب ٹری نے فرمایا برجائی تیر چلاون تو پہلے نا میرے 2 سوالاں دے جواب دے تیرے پیو دا نام کی ہے امراؤل کیس میرا پیو حیدر قرار اگلے جملے آتے نا منوائے چاہی دیئے چال 10 تیرے تے میرے جو بہادر کون تو سکیا بی بی تو سام بہادر ہو تو اڈا پیو حیدر قرار بہادر ہے من ہی نہیں میں سکتا جڑا اکبر دا ماتمی ہوئے تو دہائے نہ نکلے ایتے رونیاں مسافر شام سین رو گیا دیئے برجائی جے جنگ عورتاں تے واجب ہوندی میرا اکبر ہی نہیں لاڑا ماتم کا تیرے مدد جائے دے جنگ عورتاں تے واجب ہوندی قاسم دے ٹکڑے نہ ہوندے یا بات ہے یہ تے کربلا دا مندا ہے میں صدقے ہوں اللہ اکبر تھوڑا جا پھر میں انہوں نال بھی چلنا پہندا ہے معذرت نال تے سمجھو تھوڑا جا تعاون کرنا پھر سارے بھائیاں نوں ویکھنا پہندا ہے مشاہدے اس واسطے میں تھوڑا جا ادھر ویکھ لینا معذرت لال متے انشاءاللہ ماں بھی ان نصیب ہو پتر پیارے میں موجز نما دی دیاں میں انگل دا چارہ کرا موجز چرا بان جا میں انگل دے شارے نال ہتھاں تو چاہماں شبیر دیا تیری جھولے چ رکھ دیاں پتر نو لے کے پیکے ٹور جا پتر جوان ہویا پتر دی شادی ویکھی داڑھی ویکھی خوشی نہ ویکھی میں جانا میرا غریب جانے پتہ نہیں کونے جڑا ہونے بھی آئے نہ کر سکے جس آئے نہ کی اپنے مقدر دا دلہ کرے کیوں آنسو مسافر شام دی عطائے ہائے تیرے واسی چے اس میرے آدھیے پتر واسطے نہیں یہ دیکھ کے کہیں عمر میں شبیر تو وار دے ماں تیر اندازہ دی نہیں میں جان دی یہ دا نشانہ اصغر نہیں شبیر ہے میری سینہ دی پھر لڑک ناتا ہٹا تے پتر محقل مان میری سینہ دی اصغر خوشیا تیر پیون لگ ویسیا اچھل کے شہزادے اپنی گردن تے جلے آئے بارواں آج بھی رات رو رو گیا دو میرا سلام اس شہید تے جڑائی کا کان تو لے کے دوجے کان تائی سے ان ہاتھ پڑھ دے بابا جی میں تھا ہی بہن کار دے جڑا ماحول ہے نا ہن میرا دل میں زیادہ انتظار نہ کراواں چلو یہ جملہ آکھاں لاہور چ کانفرنس ہوئی حسین ڈے دے نام تو او دے چی کہ 10 محرم دے باہر نہیں جانا 10 محرم دے حوالے نہ کوئی گل کرو جگر کباب آندا شاید نگر والیا تیری حج نکل جائے گی او صرف مسلمان نہیں ہوتے پنڈت کو پادری رائب سارے پاسوں جی میں عالم مجتہد ایک پنڈت گال کی تھی کانفرنس مک گئی لوگ روندے تے پٹ دے حال چو باہر نکلے اس پنڈت ہندو آکھیا او مسلمانوں میں حیران تو اڈے تے تو سا کربلائے جو سام دے بچے نو تیر مارے ہے جنہوں اے نہیں پتا تیر کھا کے روبی دے یا مسکرائی دے اِنَّا لِلَّهِ خیمے دے در
پیار تے آ کے آتے ہیں رباب اصغر پانی پی آئے رباب تیری مہربانی تو اصغر دیتا میرا بہتران وعدہ پورا اے نہیں کربلا دیا ماما نہیں مولا شکریہ تو میں نے ادا کرنا چاہیے میرا ٹور نہیں سکتا تسی چاہ کے لے گئے دو کام رہ گئے ایک پتر کی قبر بنانی دوسرا پتر نو قبر چلانا میری سہن علی مولا صبح دیاں لاشاں چاہ چاہ کے تسی تھکے پے ہو یہ میری منو اصغر میں تواڈی جھولی چ رکھنی ہاں نالے تے راج کے پتر نو پیار کر لو نالے سائی کاٹ لو تے تلوار مینوں دیو ہاں میں جا کے پتر دی قبر بناواں ٹول پہ رباب تھوڑی کی آواز دے میرا بھائی میں ایک وین کراں اللہ دارا شلے شبیر دی آواز ہے نہ رباب پتر دی قبر نہ بناویں آون والیاں نسلاں کے آکساں ایڈا غریب بھائی دامی دی گرماواں بولو پتراں دیاں قبراں بنویں کر مرحبا بھائی مرحبا بھائی رباب تلوار مینوں دے پتر تو چا سارے ویکھنا میرے والے پاسے لیکن میری ماواں بہناں دے حصے دا جملہ ہے فطرت دا تقاضا ہے جدن ماں تو بچہ آدھ گھنٹہ دور روے ویکھنا میرے والے پاسے ماں دے ہتھاں دی آوے ماواں انج نہیں چیندیاں ماواں ان چاہ کے گلاں کردیاں نے آدیاں نے ماں صدقے کتے تر گیا میرا دل اداس آئی ہے پتھراں دا میں دامن کوئی نہیں اکثر میں اس جملے تے ممبر چھوڑیا وینا تو کتنا کم ماتم کرنے ہیں جدن رباب دے ہتھاں تے اصغر آیا میری ذہنی چاہیا ہے اصغر دا سارے میں ڈال گیا ہے جلدی دے نال دیے معاف کری ویلال تیرے جھولے دی روتائی رونے زندگی دا کوئی نہیں پتا آدھی آئی معاف کری تیرے کھیدن دی روتائی میں صدقے ماں بڑا سونے لائی میں صدقے ماں جنہ گریہ نا میں رکیا کبھی نہیں لیکن ہو لیتا سونے رکنا پہ گیا جنہ گریہ نا سہر رہنا ہے یہ دیکھے واجب نہیں ہو جب نمہ جملہ پڑھا حاجی عاشق حسین کی آمد کہتے پڑھ گئی نہیں کبھی جی پڑھ گئی اے گرہ تقید رضوان ہے مالکہ دے بڑے ذاکر نے انہ دا پیو حاجی عاشق حسین کی آمد ایتھے سہر نگر آنے سے جملہ آتی ہے انج دا جملہ واقعی سے نہیں آتی حاجی عاشق حسین کی آمد پڑھ دیوں دیاں میری زین پتر آلے پاس ہوئے کیا دی اصغر ماما جدن پتران دا دو دل چھڑواون مٹیاں چیزاں کھویدیاں تھٹے شربت پویدیاں نے ہون میں بھی کھنگا کیڑا شیئے کیڑا اجے بھی نہیں روندا اچھا وین کار کے آدھی ہے میں کیوں جی ماں تیرا ٹوٹ چھٹا تے پانی منگیا ماتم سونا لگ رہی ہے آدھی آئی معاف کری مانگی شہد لائیا منگی آئے میرا دل کردے میں بار آکھا آدھی آئی معاف کری مانگی شہد لائیا اے جوانیاں آؤ مسلمانہ بھی لوگاں نے جوان خوشیاں پہ کرتے نہیں ساٹھے جوان مٹیاں تے بیٹھ کے پہ روتے نہیں اے جوانی ہے بھائی آئی دے دین در صدقہ اسے شہزادے دی شہادت در صدقہ شہزہ ماں پیو نو نصیب ہو جتنے جوانوں کو اڈے حصے دا ماتم میری علیہ پاسے ویکھنا ایدو میرے امام پتر دی قبر پہ اپنے ہو سکتے میں سارا نام پڑھ سکا جڑا محول موسیٰ پڑھ گیا نا سارے بیٹھے ہوئے ہو میرے سامنے زیادی برادران میرے اپنے ہو ذرا دیو ہاں اجازت ہے اگلا جملہ پڑھ دو ماں اس اجازت دینی ہے تے میں پڑھ دیں میں بسم اللہ کرا ایدو میرے امام پتر دی قبر پہ بڑھیں دے چوتھے آسمان دے جبریل تاج ملکوتی لہا کے ستی آدھے میرے اللہ میں بولدا جملے پہ غور کری یہاں ایک اوہ حسین ہے جن دے جولے دیاں ڈوریاں میں ہلے دارے
मालिक दे इजाजत में दी जा के मदद करा आवाज कुदरत आई लगा जा मेरे लिए कोई एतराज नहीं है अपा दी शक्ल बना के जबरील के पाई करबला उठे आया है हुसैन दा बाजू ना पिया दा पीछा हाथ पुत्रा दी ना कब्र नहीं बड़े दिया सैयदा दा जबरील में भुलना ली मां दा पुत्र नहीं है तू जबरील में हुसैन ते मैं हुक्म क्या देना अपा दी शक्ल ना बना मता मेरी ज़ैनब पर राजा है आवाज आंदी है शक्ल ना बना मता सकीना जा बात ते कर सक रहे ना आए ते कर सक रहे ना अल्लाह में जेड़े साल दा पुरसा पे पढ़ दियो टुर गया जबरील कल्ला रह गया गरीब सैयदा दिलरुबा आ गया भाई ये असगर दी कुर्बानी आद तेरा आद मेरा आद रल के प्यो ते मां पुत्र नूं रखनाई है जे तुसां कदी इशारा वेख लिया ना ते घर जांदे नूं अगे तुसीं एक पासे रुबाब बैठी वेखो एक पासे शबीर बैठा पुत्र नु कब्र चढ़ावे हदिया कफियत समझ सारी जिंदगी दा रोने एंड चुप करके सैन रुबाब पे बेटी आदिए वाह मेरी अल्लाह मेरी अपनी किस्मत आए ये तो उस्मान पता है ना मेरे अल्लाह कदी किसी ने झोली वाले भी मारे गए मिट्टी पानी शुरू की थी रुबाब चुप करके पे बेटी अगर आखिरी जुमला तुसा कबर दा मेरे को सुन लिया घर जाते रहोगे हुण वेखना मेरे वाले पासे ममदी पर अपने घर बिस्तर नहीं मैं अपने जिगर च दुख लेके जाऊंगा एडा सोना माहौल है मैं नक्शा भी बनाया तेरा सर दा पुरसा पढ़ के हाय क्यों ना की थी शबीर मिट्टी पानी शुरू की थी पैरों ते मिट्टी आई है रुबाब वेदी आई है जानवा ते मिट्टी आई है रुबाब वेदी आई है निका जी कमाई मिलती आई है मां वेदी आई है हुण वेखी मेरे वाले पासे मैं जुमला बोलना नहीं अगो मैं भी पाने ते तुम मातम गा लेने सीने ते मिट्टी आई है मां वेदी आई है असदाबाद आलिया जदन असगर दा गाली मुंह रह गया है रुबाब फहमिया आदि आई तो सजानो तो असगर जाने सोना तुसा वेख्या ते अगू दसा शबीर दी हालत केड़ी है जदन रुबाब गैमियल जुड़ी है पत्थर दिल दा बंदा होवेगा जिंदे हुण भी आए ना निकली है सीने तक हुसैन वे के पांदे आए है जदन मुंह दी वारी आई है ते शबीर दी केड़ी हालत मरहबा मरहबा बिठाओ बुजुर्गों वजह में करिए मेरा दिल कल भी होने परसों बाबा जी बता दिए अगली एक बंद है वो मैं इतना बर्दाश्त नहीं करना पड़ा फिर लो भाई जवानों दफन हो गया असगर 4 रुपया 11 दी गिनती की गई सरांदी बगैर ताबे 71 साल मन उस दा साल चाहिए जिस 9 लाख नु एक हराम दादा दे इनाम दे मैं दसदा आदे ले इनाम गिन होण दस आदे ता मुहर्रम दी दीगर ओखे लफ्ज़ां ते आ गया मैं शबीर ते रबाब नु पैमियां दे पीछे बांधिया ते उठिया दिते बगैर तादा ए गल ते 4-4 गज दे नेज़े लो आए करबला दी रेत विच असगर दी तलाश शुरू करो इधर 4-4 गज दे नेज़े लेके सैद नगर आलियो ए हराम दा दे घोड़े ते आए तो सकीना दाते कुरान जाके पिया दिए मेरे अल्लाह ओ मेरा निका दिया वीरे बाबा ओ मेरे अल्लाह ओ मेरे वीर दी मदद करी हुण देखी मेरे
فہرست موجود ہے پچھلے سال 8 سال میں آغا جی کو پڑھے میں قسم خدا دی انج لگ رہی جی میں کوئی قیامت آ گئی اتھے بھی گھٹ کوئی نہیں ماحول سنے معاف کرنا میں بند پڑھ لگا اس حرام دادے شمال آکے بھاج کے اصغر نو لہائے ہے آگے اتھے رکھے ہے جتے شبیہ دی لاش میں تیرے تار کو پیا پردان جو رکھے ہے پھر رون دے نہیں ہونا ایسی بات پہ پھر گال کھولنی پہ دی عدب تے اشارے تے تسی سمجھ دے دیو لوڑ مر دیو تے مار جو میں کیوے لکاوائی حرام دادے شبیہ دی لاش تے سٹی ہے حرام دادا آسیا دے اس کتر نکار دفنایا حیا حجوانا دفن پواتے تیرے کول میں اسنا آئیو قتل کرے سا اندھی عمری نوٹ بلاتے ہیں اور میرو معاف کری تھے قابوں کے بولی حرام دادا دے ایدہ سار نہیں لایا میں تیوانوں آج اپنا ہنجر چلاتے ہیں اندھی ہاتھ دینا اگلی ایک بند ہے وہ ایسا برداشت نہیں کرنا پڑھا پھر لو بھائی جوانوں دفن ہو گیا اصغر 4 روپیہ یاران دا دی گنتی کی گئی سلامی بغیر تابع 71 سال منو اس دا سال چاہی دے جس 9 لاکھ نکیوں ایک حرام دادا دے نام دے میں دستا آدھے لے نام گن ہون داس آدھے تا محرم دی دیگر اوکھے لفظہ دے آگیا میں شبیر تے رباب نو پیمیاں دے پچھے باندیا تے اٹھیا دیتے بغیر تابع ایک گل لیتے 4 گاز دے نیزے لو آئے کربلاؤ دی ریت اچھ اصغر دی تلاش شروع کرو ادھو 4 گاز دے نیزے لے کے سید نگر آلیو اے حرام نہ دے گھوڑے آتی آئی نا ادھو سکینہ دار دے قرآن چاہ کے پیا دیئے میرے اللہ او میرا نکا دیا بیرے محترم او میرے اللہ او میرے ویر دی مدد کری ان کو کی میرے آلے پاسے پتھا دل دا میں دامن نہیں نہ ریت چنے دے مارے نے ایک کتا بول کے آجا رک جاؤ میرا نیزہ بھاری ہو گیا ہے معاف کرنا روایت کی میں ہے میں پڑھ لیا سید نگر علیہ اس نیزہ باہر کدے آئے کلا نیزہ نہیں اصغر دلاش نہ لئیے وہ تو مادہ وین آئے الپیا تارا گجردہ ماتم آئیو چرسی اصغر آپے مولگ کل زن بولی اجھے نہیں ہونا پیجے تے سنو او معمول مطابق
تے بھی مجلس موجود ہے پچھلے سال 8 بار میں آغا جی کو پڑھے میں قسم خدا دی انج لگ رہی جی میں کوئی قیامت آ گئی اتھے بھی گھٹ کوئی نہیں ماحول سنے معاف کرنا میں بند پڑھ لگا اس حرام دا دیش ملا کے بھاج کے اصغر نو لہائے ہے آگے اتھے رکھے ہے جتے شبیہ دی لاش میں تیرے تار تو پیا پردان جو رکھے ہے پھر رون دے نہیں ہونا ایسی بات پہ پھر گال کھولنی پہنی ہے ادب تے اشارے تے تسی سمجھ دے ہو لوڑ مر دیو تے مار جو میں ایویں لکاواں حرام داد شبیر دی لاش تے سٹی ہے حرام داد حاسیہ دے اس پتر نو کر دفنایا حیا انجوانا دفن پوا کے تیرے کول میں اسنا آئے قتل کرے سا اندی انگری نوٹ بلا کے میرے معاف کری تھے قابروں کے بولی حرام دادا دائیگا سار نہیں لایا میں تیوہ ہوں آج اپنا ہنجر چلا کے